الحمدللہ نحمدہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له من يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. جملہ حضرات محبت و اخلاص دے نال ذوق اور شوق دے نال آقا نامدار مدنی تاجدار احمد مختار نبی مکرم شفیع معظم نور مجسم رسول مختشم مختار دو عالم شب اسرہ دلہا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ رسالت دے اندر ہدیتاً تحفتاً درود پاک بآواز بلند عرض کرو پیش کرو صلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. صلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ
وعلى آلك وأصحابك يا نور اللہ۔ میرے نہایت ہی واجب القدر بزرگوں، دوستو، دعا کرو اللہ رب العزت مینو حق سچ آخ کے تیو دے تے عمل کرنے دی اللہ تعالی سنو سب مسلمانوں توفیق کاملہ عطا فرمائے، اور اللہ تعالی نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دی پکی اور سچی غلامی نصیب فرمائے۔ عزیزان محترم، میں قرآن مجید فرقان حمید دی ایک چھوٹی جی آیت مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ ارشاد باری تعالی ہے، قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا۔ مفسرین اکرام تفسیر روح البیان، تفسیر ابن کثیر، تفسیر محمد، تفسیر نعیمی اٹھا کے پڑھو۔ مفسرین اکرام فرماندن کہ اللہ رب العزت نے ارشاد فرمایا قل بفضل اللہ و برحمتہ، کہ جدوں تواڈے تے اللہ دا فضل ہو جائے و برحمتہ، اور اللہ دی رحمت ہو جائے، فبذالک فلیفرحوا، فرمایا تے پھر ایک کم کریا کرو۔ وہ کم کیڑا ہے؟ فرمایا کہ اس رحمت، اس کرم، اس لطف تے خوشی کریا کرو۔ کی کریا کرو؟ بولو، خوشی کریا کرو۔ جدوں تواڈے تے رب دا فضل ہو جائے، اللہ دی رحمت ہو جائے، پھر رب نے کی حکم دیتا کہ پھر خوشی کریا کرو۔ عزیزان محترم، تے ایمان والیاں تے اس کائنات تے اس روح زمین تے مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، فوق تو لے کے تحت تک، بر تو لے کے باہر تک، بلندیاں تو لے کے پستیاں تک، تحت سرا تو لے کے عرش اولاد تک، اس تو ود نہ کوئی رحمت ہوئی ہے، نہ کوئی فضل ہویا ہے، نہ کوئی کرم ہویا ہے، نہ کوئی فضیلت ملی، نہ اس تو ود کوئی منبع رحمت ملیا، بلکہ اللہ نے سانو ساری کائنات تے اپنا کرم تے فضل دا، اپنی مہربانی دا انکشاف جدوں فرمایا کہ ادوں قرآن کریم دے اندر ارشاد فرما دیتا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، کہ میرا محبوب اس کائنات واسطے صرف رحمت نہیں بلکہ میں اپنے محبوب نو رحمت للعالمین بنا کے بھیجیا ہے۔ تے فرمایا، اعلان فرما کے فرمایا میرا محبوب تواڈے کول پڑھن نہیں بلکہ پڑھاؤن آیا ہے، سکھن نہیں بلکہ سکھاؤن آیا ہے، سمجھن نہیں بلکہ سمجھاؤن آیا ہے، بلکہ پٹھیاں نو سدھا رستہ دکھان آیا ہے، گناہگاراں نو جہنم دے رستے تو ہٹا کے جنت دے بوئے تے بٹھان آیا ہے۔ رب کعبہ دی قسم، اس تو بعد ساڈے تے فضل ہور کوئی نہیں، ساڈے تے رحمت ہور کوئی نہیں، ساڈے تے کرم ہور کوئی نہیں۔ جہلیت سی، امام الانبیاء آئے
رب کریم نے جہلیت مکا کے سانو علم دا منبع عطا فرما دیتا. تاریکی سی امام الانبیاء آئے, اللہ نے تاریکیاں ختم کر کے سانو روشنیاں عطا فرما دیتیاں. عزیزان محترم, اندھیرا سی امام الانبیاء دا صدقہ سانو اجالے ہی اجالے میسر ہو گئے. عزیزان محترم, اسی ایسے دور دے اندر جا رہے ساں کہ بت خانے انو پوجیا جاندہ سی. عزیزان محترم, سجدے کیتے جاندے سن. محققین فرماندے نے ایتھے تک زمانہ گر گیا سی, ایتھے تک جہلیت دی انتہا سی کہ سفر دے دوران جس روڑے نال استنجا کرنا وقت آن تے او دی ہی پوجا کر لینی. معاذ اللہ استغفر اللہ. امام الانبیاء آئے, بت سرنگو ہو گئے, آتش کدے بجھ گئے, جہلیت مک گئی, تاریکیاں ختم ہو گئیاں, بلکہ نورانیت ہی نورانیت طاری ہو گئی. علم مل گیا, روشنیاں مل گئیاں. عزیزان محترم, راہ ہدایت مل گیا تے پھر مننا پوے گا. امام الانبیاء تو ود کے ساڑھے واسطے رحمت تے کرم والی شے کوئی نہیں. امام الانبیاء دی ولادت تو بعد نہیں خوشیاں ہون لگیاں, خوشیاں تو بڑیاں پہلے دیاں ہو رہی ہیں نے, خوشیاں تے بڑیاں پہلے دیاں ہو رہی ہیں نے. ہاں میں پڑھے ہیں بے شمار کتب تفسیر دے اندر ذخیرے پرے پین یقیناً کہ اللہ دے نبی دی آمد تو پہلے جننے بھی نبی گزرے سارے خوشیاں منائیاں. کادیاں خوشیاں اپنے امتیاں نو مبارک بادیاں دیتیاں کہ ساڑھے تو بعد نبی آئے گا جڑا ساڑھا بھی سردار ہوئے گا, جڑا ساڑھا بھی تاجدار ہوئے گا, امت دا غمخار ہوئے گا, مدینے دا تاجدار ہوئے گا. عزیزان محترم, میں سناندہ جاواں, آدم صفی اللہ بھی منائی, نوح نجیح اللہ بھی, ابراہیم خلیل اللہ بھی. انہاں انبیاء دے اندر سب تو بڑی سلطنت حضرت سلیمان علیہ السلام نو عطا فرمائی گئی. کنو بولو؟ حضرت سلیمان علیہ السلام نو. امام الانبیاء دی ولادت تو 1700 سال پہلے. کنے بولو؟ یاد بھی رکھیا کرو کیونکہ یہ محنت دا ذخیرہ ہوندہ ہے تے کوشش کر کر کے نکات لب لب کے تواڈے سامنے جمعے آلے دن تواڈے سامنے رکھی دن پیش کری دن. تے صرف جمعے دا ٹائم نہیں ٹپانا بلکہ انہاں چیزاں نو اپنے ذہن نشین بھی رکھیا کرو تاکہ جتنے بھی آندے ہو چولیاں پر کے جاؤ, تو انو بھی فائدہ ہوئے, تو اڈے نال مینوں بھی فائدہ ہوئے, تاکہ ساڑھا پڑھیا صرف کنہ دا رس نہ بنے, صرف دلان دے اطمینان نہ بنے, بلکہ ساڑھی آن والے وقت دے اندر سانو اے علم فائدہ بھی پہنچائے. تے علم ایسی چیز ہے, امام الانبیاء نے فرمایا مہد سے لے کر لحد تک علم حاصل کرو. عزیزان محترم, امام الانبیاء دی ولادت تو 1700 سال پہلے, سمجھو 1700 سال پہلے, حضرت سلیمان بن داؤد علیہ السلام آپ نو اللہ نے ایسی بادشاہت عطا فرمائی کہ آپ تو پہلے اور کسے نبی نو بھی نہیں ملی. بولو کسے نبی نو نہیں ملی. کیوں؟ تحت سرا دے اندر جو بھی سی آپ دے تابع سی, ہوا آپ دے تابع, جنات آپ دے تابع, پرندے آپ دے تابع, جانور آپ دے تابع, جنات آپ دے تابع, ساری کائنات دی ہر چیز آپ دی تابع داری کر دی سی. امام الانبیاء دی ولادت تو 1700 سال پہلے حضرت سلیمان ابن داؤد علیہ السلام نے دعا منگی, یا باری تعالی مینوں ایسی بادشاہی دے کہ میرے تو پہلے تو کسے نو بھی دیتی نہ ہوئے.
تے میرا رب کریم اپنے نبیاں دیاں دعاواں نو رد نہیں کردا۔ اللہ نے حضرت سلیمان علیہ السلام دی دعا نو قبول فرما کے آپ نو اس ساری کائنات دے اندر جتنیاں چیزاں سن حضرت سلیمان علیہ السلام دے تابع کر دیتیاں۔ حضرت سلیمان علیہ السلام اپنے بادشاہی دے تخت عروج تے محققین فرماندن کہ اللہ دے قرآن نے وضاحت کی تھی کہ حضرت سلیمان علیہ السلام اپنے بادشاہت دے عہدے تے موجود نے، آپ واسطے ایک تخت تیار کیتا جنہ نے۔ کنہ نے بولو؟ جنہ نے۔ میں پوچھدا اس وجہ تو ہاں تاکہ سارے احباب بڑی محبت نال میری گفتگو نو سماعت کر رہے ہیں۔ کنہ نے تخت بنایا؟ بولو؟ جنہ نے تخت تیار فرمایا حضرت سلیمان علیہ السلام واسطے۔ او تخت دی لمبائی 3 میل سی، تخت دی چوڑائی بھی 3 میل، 3 میل لمبائی تے 3 میل چوڑائی۔ اس تخت دے اتے بہت بڑا ممبر رکھیا گیا۔ وہ سارا تخت محققین فرماندے نے سونے تے ریشم نال تیار کیتا گیا سی۔ اس تخت دے اتے بہت بڑا ممبر سجایا گیا۔ وہ ممبر سی حضرت سلیمان علیہ السلام واسطے، جدے اندر یاقوت دے نگ تے ہیرے جڑے گئے سن۔ اس تخت دے سجے پاسے تے کھبے پاسے 7 لاکھ کرسیاں رکھیاں گئیاں۔ کنیاں بولو؟ 7 لاکھ کرسیاں۔ بہت بڑا تخت، 3 میل لمبا، 3 میل چوڑا، او دی بلندی بھی بہت زیادہ سی۔ او دے اتے بہت بڑا ممبر سجایا گیا جیڑا ہیرے جواہرات نال مرصع کیتا گیا۔ او دے سجے تے کھبے پاسے 7 لاکھ کرسیاں جوڑیاں گئیاں۔ عزیزان محترم، درمیان دے اندر اللہ دے پاک پیغمبر حضرت سلیمان علیہ السلام بندے سن۔ سجے پاسے تے کھبے پاسے جڑیاں سونے چاندی دیاں کرسیاں رکھیاں سن، انہاں کرسیاں تے علماء، سن دے جایا، علماء، حکماء، وزراء، سفراء، علماء، علماء حق، آپ دی امت دے علماء جڑے کتاباں دا اور دین دا علم رکھن والے سن، آپ دے وزیر، آپ دے مشیر، آپ دے سفر والے سفراء تے حکمت کرن والے حکماء، سارے انہاں کرسیاں تے بہندے سن۔ جیڑی تھاں بچ جاندی سی اتھے عام انسان جڑے آپ دے امتی سن، اتھے آپ عام انسان تے جناب علی جتنے جنات رہ جانے بچدی کھجدی جگہ تے انہاں بہ جانا۔ تخت بھی بہت بڑا تخت سی، کوئی معمولی تخت نہیں سی۔ عزیزان محترم، جدوں سارا تخت بھر جانا، اللہ دے نبی نے حکم فرمانا بھی چل بھئی پرواز شروع کر دے۔ حضرت سلیمان علیہ السلام نے جدوں تخت نو یہ حکم دینا، تخت نے اڑنا، تے پھر اللہ دے نبی نے حکم کرنا پرندیاں نو۔ کنہ نو بولو؟ پرندیاں نو حکم کرنا بھی یہ سارے تخت تے تسی چھاں کر دیو۔ گج کی آنکھو ذرا سبحان اللہ، قربان جائیے۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دے پاک پیغمبر تے پاک نبی نے دعا فرمائی، یا باری تعالیٰ جیڑی بادشاہی میں نو دے میں میرے تو پہلے کسے نبی تے کسے پیغمبر نو عطا نہیں کی تھی، یا باری تعالیٰ میں چاہنا جیڑی بادشاہی میں نو دے میں وہ کسے ہور نو عطا نہ کریں۔ عزیزان محترم، رب کریم نے دعا قبول فرما لئی۔ حضرت سلیمان علیہ السلام جدوں تخت نشین ہوندے نے، جدوں اپنے ممبر تے سوار ہو جاندے نے، سجے پاسے علماء موجود نے، کھبے پاسے وزراء موجود
موجود نے، وزیر بھی موجود نے، مشیر بھی موجود نے، جڑی منبر تے تخت تے تھاں بچ جانی اس جگہ تے باقی بچتے جنات بہ جانے، باقی افراد بہ جانے، آپ دی امت دے لوگ بہ جانے۔ عزیزان محترم جدوں تخت بھر جانا حضرت سلیمان علیہ السلام نے دعا کرنی، آپ نے حکم ارشاد فرما دینا، وہ تخت اللہ دے حکم دے نال، حضرت سلیمان دے حکم دے نال، میرے رب دی ربوبیت دے چرچے دے نال اپنی ہوا دے اندر معلق ہو جانا، ہوا دے اندر روانہ ہو جانا۔ جدوں اڑدا سی حضرت سلیمان علیہ السلام کائنات دے پرندیاں نو حکم کر دے سن، او کائنات دے پرندیوں سارے اپنے پراں نو بچھا کے اس تخت تے چھاں کر دے جاؤ، اس تخت تے اپنے پراں دی چھاں کر دے جاؤ۔ عزیزان محترم بہت بڑا تخت، وہ سارے تے پرندیاں نے چھاں کر دیا جانا۔ سن دے جایا جے محبت دی گل ہے، عقیدت دی گل ہے، ذوق دی گل ہے، شوق دی گل ہے۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت جدوں پرواز کردا ہے، پرندے دھوپ نہیں لگن دین دے، اپنے پراں دی چھاں کر دے جاندے نے۔ اس تخت دی تیزی دی رفتار اینی ہے عزیزان محترم، ایک مہینے دا سفر محققین فرماندے نے، او تخت ہوا دی اندر جڑا اڑ دے ادھے دن دے اندر طے کر جاندا ہے۔ کنی دیر دے اندر بولو، ادھے دن دے اندر طے کر جاندا ہے۔ ایک مہینے دا سفر ایسی سپیڈ ہے، انی تیز رفتار ہے، ادھے دن دے اندر طے کر جاندا ہے۔ عزیزان محترم ادھا دن جان تے لگدا ہے، ادھا دن ناؤن تے لگدا ہے۔ عزیزان محترم او اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام، سلیمان ابن داؤد علیہ السلام، اللہ دے پاک پیغمبر جنہاں نو رب کریم نے اے طاقت عطا فرمائیے، جن بھی آپ دے تابع داری کر دینے، جانور بھی آپ دی تابع داری کر دینے، ہواما بھی آپ دی تابع داری کر دینے، تحت الثری تو لے کے عرش اولا تک جتنیاں بھی مخلوقہ نے حضرت سلیمان علیہ السلام دی تابع داری کر دیا نے۔ جدوں آپ نے تخت بہ جانا، اللہ رب العزت نے حضرت سلیمان علیہ السلام نو ایک ایسا نغ عطا فرمایا سی، ایسا نغ عطا فرمایا، ایسا نغ عطا فرمایا، ایسا نگینہ عطا فرمایا جڑا آپ نے اپنی انگوٹھی دے اندر جڑا لیا سی۔ عزیزان محترم اس انگوٹھی دی برکتے سی، جدوں آپ نے اپنے تختے بہ جانا، جدوں اپنی انگل دی اندر اس انگوٹھی نو پا لینا، عزیزان محترم ساری کائنات دے جتنے بھی چرندے سن، جتنے بھی جانور سن، جتنے بھی عزیزان محترم چرندے تے پرندے سن، جتنی بھی ہوائی مخلوق سی، جتنی بھی جمادات دی مخلوق سی، جتنی بھی حیوانات دی مخلوق سی، آپ نے جدوں اپنی انگل دی اندر او مندری پا لینی، میرے رب دے فضل دے نال، اس مندری دی طاقت دے نال حضرت سلیمان علیہ السلام دی کچہری قائم کر دیتی جاندی سی۔ جدوں مندری پاؤنی سارے پرندے بھی آ جانے، چرندے بھی بولو، چرندے بھی آ جانے۔ اج رات دا بہت بڑا سانحہ ہو گیا ہے، مسلک اہل سنت دا بہت بڑا نقصان ہویا ہے۔ یقیناً حضرت علامہ مولانا امیر المجاہدین، مفکر اسلام، فاتح نجدیت، فاتح قادیانیت، مسلک اہل سنت دی جانی پہچانی شخصیت، استاد العلماء، شیخ الحدیث و تفسیر، کنز العلماء، اشرف العلماء، بہت بہت بڑے، میں خود آپ دے زیر سایہ 3 سال پڑھے ہاں، آپ دے قدمہ دے اندر بہ کے میں بھی اس دین متین دے کچھ حصے دا سبق لے آئے آپ دے کولوں، گردانہ بھی پڑھیاں،
تے رات دا 8:40-45 منٹاں تے آپ دا انتقال ہو گیا. میں نو تو 11 بجے پتہ لگا. میں نکل گیا سن لاہور سفر تے کہ صبح آپ دا جنازہ ہے تے میں پہلیاں صفاں چلو سانو بھی جگہ مل جائے گی. لیکن جدوں ادھے بلکہ 3 گنا سفر طے کر لیا پھر پتہ لگا بھی استاد العلماء دا نماز جنازہ ہفتے والے دن پڑھیا جائے گا. کیوں؟ ہر ممالک چو لوگ آ رہے ہیں. ہر ممالک چو جتنی بھی سخت ہوئے جتنی بھی سختی ہوئے ہر ملک چو فلیٹاں اڑ رہی ہیں. کراچی دے اندروں بہت کثیر تعداد نہ لوگ آ رہے ہیں تے مینار پاکستان جنازہ آپ دا پڑھیا جائے گا تے مینار پاکستان ہون جگہ لب دی نہیں. اس تو میں نکلیا سا راتوں رات لیکن جمعۃ المبارک دی مجبوری سی. میں کیا ہفتے والا دن تعین کر لیا انہوں نے آٹومیٹکلی قدرتی ایسا نظام بن گیا ہے. وگرنہ میں اج تانوں ملنا نہیں سی کیونکہ میں پہلیاں صفاں دے اندر میری کوشش سی کہ عاشق رسول دا جنازہ ہے انہاں دے عشق دا صدقہ ساڈی بھی بخشش دا سبب بن جائے گا. تے دعا ہے رب کریم انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. یقیناً سچے تے سچے عاشق رسول نے علامہ خادم حسین رضوی صاحب اللہ رب العزت انہاں دے درجات بلند و بالا فرمائے. عزیزان محترم میں عرض کر رہا سا کہ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام جدوں او نگینہ اللہ نے آپ نو عطا فرمایا سی. کنے بولو؟ اللہ نے او نگینہ آپ نے اپنی مندری دے اندر جڑوایا. مندری دے اندر جڑوا کے آپ نے انہوں اپنے کھول محفوظ کر لیا. جدوں پونا کچہری سج جانی جدوں لونا کچہری برخاست ہو جانی. جدوں پونا چرندے پرندے جمادات حیوانات سارے اکٹھے ہو جانے. جدوں لونا ساری کچہری خالی ہو جانی. دل مار کے آنکھوں ذرا سبحان اللہ. قربان جائیے حضرت سلیمان ابن داؤد علیہ السلام تو اس نگینے دا کمال سی. جدوں آپ نے اپنی انگلی دے اندر سجاونا ساری کائنات اکٹھی ہو جانی. جدوں اس نگینے نو اتار دینا ساری کچہری برخاست ہو جانی. عزیزان محترم ایک نغ سی آسمانی رنگ دا سی. عزیزان محترم اتنی برکت رکھن والا ایڈی فضیلت رکھن والا ایڈے کرم رکھن والا ایڈے فضل والا جدوں پاؤنا عزیزان محترم ساری کائنات دے چرندے تے پرندے کٹھے ہو جانے. جدوں لاؤنا ساری کائنات دے پرندے تے چرندے اپنی اپنی جگہ تے چلے جانے. اس کمال کی سی اس نغ دا کیڑا کمال سی حکمت کی سی او دے اندر انہا فیض قادہ سی. حضرت ملا معین کاشفی رحمت اللہ علیہ نے مدارج النبوت دے مقدمے دے اندر نقل فرما کے لکھیا. حضرت شیخ عبدالحق محدث دہلوی نے مدارج النبوت دے مقدمے دے اندر نقل فرما کے لکھیا. ملا معین کاشفی نے مدارج النبوت دے مقدمے دے اندر نقل فرما کے لکھیا. بے شمار الخصائص الکبریٰ دے اندر حضرت نے بھی لکھیا. عزیزان محترم بے شمار کتاباں دے اندر لکھیا ہے اس نغ دا کیڑا کمال ہے اس نغ دے اندر کیڑی برکت سی اس نغ دے اندر کیڑی حکمت سی. امام الانبیاء نے فرمایا او میرے پیارے صحابہ جیڑا حضرت سلیمان ابن داؤد نو میرے رب کریم نے او نغ عطا فرمایا سی اس نغ دے اندر کرم قادہ سی اس نغ دے اندر فضل قادہ سی اس نغ دے اندر حکمت قادی سی اس نغ دے اندر فیض قادہ سی. عرض کیتی فدا قومی بابی یا رسول اللہ سونیا تسی بیان فرما دیو تسی بیان فرما دیو سونیا تسی آڈر فرما دیو سونیا تسی ارشاد فرما دیو. امام الانبیاء بولے نورانی نورانی وجدانی لب کھولے. آپ نے فرمایا پیارے صحابہ اس نغ دے اندر کوئی اور شے نہیں بلکہ لکھیا ایسی لا الہ
الا اللہ و محمد الرسول اللہ، مننا پڑے گا۔ اس میں محمد کے اندر اتنی طاقت موجود ہے، اتنی قوت موجود ہے، اتنی طاقت موجود ہے، اتنا فیض موجود ہے۔ حضرت سلیمان ابن داؤد اگر انگوٹھی پہن لیندے نے، چرندے بھی آ جاندے نے، پرندے بھی آ جاندے نے، ساری کائنات دا ہر گروہ اکٹھا ہو کے حضرت سلیمان علیہ السلام کو لا جاندہ ہے۔ مننا پوے گا اگر انگوٹھی دے ناغ دے اسم لکھی ہے، اس اسم دے اندر اتنی تاثیر ہے، اور پھر میرے محمد دے جسم دے اندر کتنی تاثیر ہوئے۔ اگر اسم دے اندر اے تاثیر ہے، میرے امام الانبیاء دے جسم دے اندر کتنی تاثیر ہوئے گی، میرے امام الانبیاء دے وجود دے اندر کتنی تاثیر ہوئے گی، میرے امام الانبیاء دے مبارک ہاتھاں دی تاثیر دا عالم کی ہوئے گا۔ عزیزان محترم مننا پوے گا، او سلیمان علیہ السلام جڑا میرے امام الانبیاء دی مندری دی طاقت دے نال ساری کائنات نو اکٹھا پیا کردا ہے۔ امام الانبیاء دی طاقت دے کمال دا کی عالم ہوئے گا، مننا پوے گا۔ شاعر مشرق کہندا ہے چاہے تو اشاروں سے اپنی کایا ہی پلٹ دے دنیا کی، ارے چاہے تو اشاروں سے اپنی کایا ہی پلٹ دے دنیا کی، یہ شان ہے خدمت گاروں کی، تو سرکار کا عالم کیا ہو۔ ارے یہ شان ہے خدمت گاروں کی، یہ شان ہے کنا دی بولو خدمت گاروں کی، مل کے کہہ رہے تو سرکار کا عالم، سرکار کا عالم، ارے چاہے تو اشاروں سے اپنی کایا ہی پلٹ دے دنیا کی، یہ شان ہے خدمت گاروں کی، یہ شان ہے ان کے غلاموں کی، یہ شان ہے ماننے والوں کی، سرکار کا عالم کیا ہوگا۔ عزیزان محترم حضرت سلیمان علیہ السلام نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نام مبارک دی انگوٹھی پہنن والے، میں دسیا ایسی شام دے مالک 3 میل تخت چوڑا 3 میل لمبا، کنی کرسی اتے موجود ہے 7 لاکھ کرسی حضرت سلیمان دے تخت موجود ہے، جنہ تے وزراء مشراء سفراء تے علماء تشریف رکھ دیں۔ باقی جیڑی بھی جگہ بچ جاندی ہے عام امتی تے عام حضور علیہ السلام دے، حضور علیہ السلام دے اس دور دے منن والے، حضرت سلیمان دے منن والے، حضرت سلیمان دا کلمہ پڑھنے والے اس تخت دی اتے بہ جاندے نے۔ عزیزان محترم ایک دن ایسا آیا
ٹائم بالکل قلیل ہے، میں مختصر لفظاں دے اندر اس واقعے نو کمپلیٹ کرنا ہے۔ ایک دن ایسا آیا حضرت سلیمان علیہ السلام نے جدوں تخت نو حکم دیتا چل پرواز کر، تخت اڑیا ہوا دے اندر معلق ہو گیا۔ ہوا دے اندر پرواز کردیاں کردیاں عزیزان محترم جانور تے پرندے جتنے بھی پرندے دیکھتے نے وہ چھاواں کردے جاندے نے، آپ دے تخت تے چھاں کردے جاندے نے، اپنے پر پھیلا کے بچھا دیندے نے، اپنے پر پھیلا کے عزیزان محترم تعظیماً حضرت سلیمان علیہ السلام دے تخت دے اتے چھاں کردے نے۔ تخت اڑیا جاندے، تخت دی رفتار اتنی ہے، ایک مہینے دا سفر ادھے دن دے اندر طے کر لیا جاندہ ہے۔ عزیزان محترم حضرت سلیمان ابن داؤد سفر طے کردے نے، سفر کردیاں کردیاں سفر کردیاں کردیاں پہلے اے معمول ہے ادھا دن چاندیاں گزر جانا، ادھا دن واپس آمدیاں گزر جانا، لیکن اس دن طریقہ بدل لیا، سلیقہ بدل لیا، معمول بدل گیا۔ ہویا کی یہ سن دے جایا جے حضرت سلیمان ابن داؤد اپنے تخت تے پرواز پہ کر دینے، وزیر بھی نال نے، مشیر بھی نال نے، علماء بھی نال نے، حکماء بھی نال نے، رفقاء بھی نال نے، سالکین بھی نال نے، مریدین بھی نال نے، جنات بھی نال نے۔ عزیزان محترم سفر کردیاں کردیاں سفر کردیاں کردیاں تھوڑی دور گزری، تھوڑی دیر گزرنے تو بعد حضرت سلیمان علیہ السلام نے تخت نو حکم فرمایا، او تخت ذرا تھلے پرواز کر، ہن اتا جان دا ٹائم نہیں، ہن تھلے آن دا ویلا آ گیا ہے، ہن تھلے آن دا ویلا آ گیا ہے، تھلے اترن دیاں گھڑیاں آ گئیاں نے، تھلے ہو جا۔ عزیزان محترم محققین فرماندے نے، مفسرین لکھ دے نے، تخت دی پرواز ختم ہو گئی، تخت تھلے آن لگ پیا، تھلے آندا آندا تھلے زمین تے آن کے لگا تے حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ جتنے بھی میرے رفقاء نے، جتنے بھی علماء نے، جتنے بھی حکماء نے، سارے اج میرے نال پیدل چلو، کی کرو میرے نال پیدل چلو۔ سارے تابع دار سن، تابع سن، منن والے سن، ٹھیک ہے جی۔ حضرت سلیمان علیہ السلام اترے، وہ بھی نال اتر پہ۔ عزیزان محترم سفر کردیاں کردیاں محققین فرماندے نے 8 کلومیٹر، کنے بولو 8 میل یا 8 کلومیٹر دا ذکر ہے، زیادہ تر 8 میل لکھیا، بعد محققین نے 8 کلومیٹر دا بھی ذکر کیتا ہے۔ 8 میل سفر کیتا حضرت سلیمان علیہ السلام نے پیدل، تے آپ دے جتنے رفقاء سن سارے آپ دے نال پیدل چلے۔ عزیزان محترم جدوں او سفر طے کیتا نا، ایک بزرگ پوچھ دے، اے پیارے اللہ دے نبی سلیمان علیہ السلام اج گل کیے انج کدی نہیں کیتا جویں اج کیتا جے، انج کدی نہیں جے کیتا جویں اج کیتا جے، انج کدی نہیں پیدل ٹرے جویں اج ٹرے جے۔ اج اپنے اصولاں دے خلاف سفر کیتا ہے، پہلے ہوا تابعداری کردی ہے، تخت اڑدا جاندا ہے، اج پیدل سفر کرن تے مجبور ہو گئے ہو۔ دسو تے صحیح وجہ کی ہے، دسو تے صحیح حکمت کی ہے، دسو تے صحیح دے اندر وضاحت کی ہے۔ حضرت سلیمان علیہ السلام بولے، نورانی نورانی وجدانی لب کھولے، آپ نے فرمایا، او میرے امتیو، او علماء کرام، او جنات، او جتنے بھی منن والے ہو، جتنے بھی مریدین ہو، جتنے بھی سالکین ہو، فرمایا آج تک ایہو جی دھرتی تو گزر نہیں ہویا، آج ایویں دی دھرتی تو گزر ہویا ہے، مینوں اپنیاں بادشاہیاں نو چھڈ کے اس دھرتی دا ادب پہلے کرنا مناسب سمجھیا ہے۔ فرمایا
اپنی نبوت اپنی بادشاہی ایک پاسے رکھ کے میں اس دھرتی دا مناسب اس دھرتی دا ادب کرنا پہلے سمجھے آئے، اس دھرتی دا احترام پہلے سمجھے آئے، اس دھرتی دی چاہت پہلے رکھیے۔ عرض کی تھی اللہ دے نبی دسو تے صحیح ایک کیڑی دھرتی ہے، ادب والی کیڑی جگہ ہے، مرتبے والی کیڑی جگہ ہے، مقام والی کیڑی جگہ ہے۔ اج دو ٹکے دے لوگ نکیاں نکیاں گلاں کر دین، ممبراں تے بیٹھ کے امام الانبیاء دے بارے گلاں کر دین۔ میں کیا آویخ حضرت سلیمان ساری کائنات تے بادشاہی کرن والا، جنات تے بادشاہی کرن والا، حیوانات تے بادشاہی کرن والا، چرندیاں تے بادشاہی کرن والا، پرندیاں تے بادشاہی کرن والا، مشرق دے اندر بھی بادشاہی ہے، مغرب دے اندر بھی بادشاہی ہے، شمال و جنوب دے اندر بھی بادشاہی ہے، فوق و تحت دے اندر بھی بادشاہی ہے، بر و بحر دے اندر بھی بادشاہی ہے، بلندیاں پستیاں تے بھی بادشاہی ہے۔ مننا پڑے گا او تحت سرا تے بھی بادشاہی ہے، سدرۃ المنتہا تے بھی بادشاہی او جیڑا اتنیاں بادشاہیاں والا ہے، اتنا کمال رکھن والا ہے، ایڈی پکی تے ٹھکی نبوت والا ہے، ایڈی پکی تے ٹھکی بادشاہی والا ہے، اتنے جاہو تے جلال والا بادشاہ ہے، اتنے کرم کمال والا بادشاہ ہے، ایڈے لطف و عنایت والا بادشاہ ہے۔ جے کر انیا فضیلتہ رکھن والا ہے، او یسرف جئی تھا اجے مدینہ نہیں بنیا، اے تخت لنگوڑا بھی گوارا نہیں کردا، اے جدو امام الانبیاء موجود ہوگا ادو انہاں دی محبت دا کی عالم ہوئے گا۔ حجی آقا آئے نہیں، دنیا تے آئے، بولو سارے بولو، دنیا تے آئے نہیں۔ امام الانبیاء دی آمد تو 1700 سال پہلے دیاں گلاں پیا کرنا، پھر مننا پوے گا۔ او ممبرہ تے بیٹھ کے آہو بکا کرنے والے ہو، امام الانبیاء نو اپنے ورگا کہنے والے ہو، اے گلاں کرنے والے ہو، اسی بھی کھانے آؤ بھی کھاندے سن، اسی بھی پینے آؤ بھی پیندے سن، اسی بھی ٹرنے آؤ بھی ٹردے سن۔ نا عارف شور کوٹی سلطانہ دے سلطان حضرت سلطان باہو نے قلم اٹھایا، اب فرماندے نے پڑھ پڑھ عالم اکرام نے تکبر تے حافظ کرن وڈیائی، گلیاں دے بچ پھرین نمانے، او وطن کتاباں چائی، جتے لبے یارو چنگا چوکھا، اتھے پڑھن کلام سوائی، توئی جہانی سوئی مٹھے میرا کامل باہو، او جنہ کھادی نیک کمائی، حقیقت میں پتہ ہے کون جان دیں؟ قرآن پڑھا پھر گج کے آنکھو یار مزہ نہیں ہے،
میں کچھ نہ کچھ پھر لحاظ بھی کرنا پہندا ہے فیصل آباد رات بیان بھی ہے تے ادھروں سدھا میں سفر فیصل آبادوں سدھا لاہور دا سفر کرنا ہے پھر جنازے تو بعد رات سولہ چک بھی بیان ہے تے کثیر سفر سے بولنے تو بعد جے تسی نہ بولو تے میں نو پھر مزہ نہیں ہوندہ گج کیا کرو ذرا سے عزیزان محترمین دا ملک کون پائے گا رب کریم نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما او لوگ جڑے ساری رات سجدے کرن والے نے عبادتاں کرن والے نے انہاں نو کی پتہ ہے نبی تے ولی دا فیض کنا ہے نبی تے ولی دا کرم کنا ہے نبی تے ولی دا کمال کیے رب کعبہ دی قسم ہے او میں انا نبی دی نبوت تے بہت دور دی گل ہے ساڈے 11ویں والے پیر نو ویکھ آپ نے فرمایا 14ویں صدی دے اندر اگر کسے نو کسے پیر دی طریقت اندر شک ہوئے کسے پیر دی جناب نماز روزہ حج زکاة ولایت اندر شک ہوئے گھبراوے نہیں گھبرانے دی لوڑ کوئی نہیں بغداد وال منہ کر کے 14 قدم ٹر کے او مرشد مننا مینو مرشد مننا او دا کم میں بروز قیامت پاؤں پڑ کے جنت اچ نال جاواں 11ویں والا پیر راکھے میں کیا نبیاں دی گل اوہ انہاں دی گل تے براؤل برائے تینوں غوث اعظم دے آستانے تے لے جاواں رب کعبہ دی قسم بغداد شریف دے اندر بیٹھ کے وہ اپنے مریداں تے نظر بھی رکھ دے نے تے کرم بھی کر دیندے نے تے میں آنا ہونا میں کچیاں گولیاں کھیڑن دا قائل جیڑا کو آکھے نا کتھوں پہ پڑھ دے کھلے میدان چاہت چاہ کے میں چیلنج نہ لانا ہونا ازاں اجے تک جمن دیتا گج کی آکھو ذرا سبحان اللہ عزیزان محترم قربان جائیے حضرت سلیمان علیہ السلام اس دھرتی تو جدوں پیدل گزرے رفقا سالکین محبت والے عقیدت والے پوچھ دے نظور دسو تے صحیح کدی انج نہیں ہویا جمیں اج ہویا ہے کدی انج دا واقعہ نہیں گزریا جمیں دا اج گزریا ہے دسو تے صحیح حضرت سلیمان علیہ السلام بولے نورانی لب کھولے آپ نے فرمایا او منن والے او اگے اج دا ایہو جی تھا نہیں آئی اج تک ایہو جیا مقام نہیں آیا اج تک ایہو جی جگہ نہیں آئی اج تک ایہو جی دھرتی نہیں آئی عرض کیتی حضور دسو تے صحیح اس دھرتی دا کی فیض ہوئے گا اس دھرتی تے کون آئے گا تے برکتاں والی کیڑی جگہ ہے رحمتاں والی کیڑی جگہ ہے مقام کمیں ملیا عظمت کمیں ملی حضرت سلیمان علیہ السلام بولے نورانی لب کھولے آپ نے فرمایا ہاذا دار الہجرت نبی آخر الزمان آپ نے فرمایا اے عام تھا نہیں اے نبیاں دے سردار دی ہجرت گائے عزیزان محترم حضرت سلیمان علیہ السلام بولے آپ نے نورانی لب کھولے آپ نے فرمایا دارو ہجرت نبی آخر الزمان تو بالمن فرمایا جیڑا نبی ہجرت کر کے اتھے آئے گا وہ سارے نبیاں دا سردار ہوئے گا ساری امت دا غمخار ہوئے گا اللہ دا محبوب ہوئے گا غریباں دا ماوا ہوئے گا یتیماں دا ملجا ہوئے گا اے یسرف سے
بیماریاں دا مرکز ہے جدو سونا تشریف لے آئے گا یہ مدینہ ہو جائے گا شفاواں دا مرکز بن جائے شفاواں دا مرکز بن جائے گا عزیزان محترم سارے حیران کن ہو کے پوچھن لگے حضور او تھوڑا بھی نبی ہوئے گا فرمایا او امتیو او منن والے اے ساری کائنات دے انسانہ دا مرکز ہوئے گا سارے نبیاں دے منن والی جگہ ہوئے گی او انسان تے انسان اتے رب کریم دے فرشتے بھی حاضری دین واسطے ترستے رہ جان گے ترستے رہ جان گے ترستے رہ جان گے 70,000 رات نو آن گے 70,000 صبح آن گے جڑے رات نو آن گے قیامت تک دوبارہ واری نہیں آئے گی جڑے 70,000 صبح آن گے قیامت تک انہاں دی بھی واری نہیں آئے گی قیامت تک انہاں دی بھی واری نہیں آئے گی وہ جڑا ایک واری زیارت کر کے جائے گا قیامت تک حسرت رہ جائے گی وہ کیڑا ویلا ہوئے گا دوبارہ زیارت دا شرف عطا کیتا جائے گا عزیزان محترم سارے سن دے نے پہ سارے سن دے نے پہ عشق لگدا گیا عشق لگدا گیا محبت ہوندی گئی ہے چاہت بددی گئی ہے الفت بددی گئی ہے کیوں پھر میں حیدر شاہ نو کیوں نہ پڑھا حیدر شاہ محبت نال قلم اٹھا کے فرمایا آپ فرماندے نے عشق کمیں نہ لگے وہ عشق لگ جاندے جدو امام الانبیاء دی الفت دی گل کریے انسان تے انسان وہ جڑے قریب تر پتھر بھی موجود ہوندے نے انہاں دی بھی محبت جاگ جاندی ہے گج کے آنکھوں ذرا سبحان اللہ پھر حیدر شاہ نے قلم اٹھایا حیدر شاہ محبت نال کہندا عشق لگا سکھینا اے کھیڈ دینو کھیڈا کھیڈ دیاں کھیڈ دیاں بھول گئیاں عشق لگا سکھینا او کھیڈ دینو کھیڈا کھیڈ دیاں کھیڈ دیاں بھول گئیاں مینڈی کیتی سی یار دی الفت نہیں انو ویخ دیاں کھل گئی او مینڈی کیتی سی یار دی الفت نہیں انو ویخ دیاں کھل گئیاں کجل پایا سی یار دے او دیکھنے نو کجل پایا سی یار دے اے دیکھنے نو انجو ڈل دیاں ڈل گئیاں تے حیدر شاہ ایتھے کلی میں نہیں رلی ایتھے لکھاں رل دیاں رل گئیاں حیدر شاہ ایتھے کلی میں تے نہیں رلی ایتھے لکھاں رل دیاں رل لکھاں رل دیاں بولو بولو یار مزہ نہیں آیا لکھاں رل دیاں رل گئی آپ پڑھنا چاہنے تے ویخ بلال حبشی نو ویخ دور نہ جا
سیدنا صدیق اکبر نو ویکھ سیدنا فاروق اعظم نو ویکھ عثمان ذوالنورین نو ویکھ حیدر کرار نو ویکھ حضرت زبیر نو ویکھ حضرت طلحہ نو ویکھ دیکھنا چاہنے سلیمان فارسی نو ویکھ دیکھنا چاہنے اویس کرنی نو ویکھ دیکھنا چاہنے غازی علم الدین شہید نو ویکھ دیکھنا چاہنے غازی ممتاز حسین قادری نو ویکھ دیکھنا چاہنے علامہ خادم حسین رضوی نو ویکھ لکھاں رل دیاں رل او دیاں رل گئی لکھاں رل دیاں رل ایتھے میرے آقا نو ویکھن تو پہلے دے کمال نے حضور نو ویکھن تو پہلے دے کمال نے جنہاں میرے آقا نو ویکھیا نا رب کعبہ دی قسم نال اے رولنا تو بڑی دور دی گل ہے بڑے چھوٹے جے لفظ اپنے دل کٹ کے امام الانبیاء دی کچہری دے وچ رکھ عزیزان محترم اس زندگی دا فائدہ ادوں ہوئے گا جدوں امام الانبیاء دی محبت جدوں محبت نہیں اس کائنات دا فائدہ جس رب نے بنائی کائنات امام الانبیاء واسطے جے او دی سچی عقیدت نہیں تے رب کعبہ دی قسم میں زندگی دا فائدہ سارے بولو اس زندگی دا فائدہ کوئی نہیں عشق سرکار کی ایک شمع جلا لو دل میں بعد مرنے کے لحظ میں بھی اجالا ہو میں انا ہونا کم از کم اپنے چہرے انو امام الانبیاء دے چہرے ورگا بناؤ اس زندگی دا پتا خبریں کیڑے موڑ تے مک جانی ایک منٹ دا بھی نہیں پتا سیکنڈ دا بھی عزیزان محترم بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا او جنہ ویکھے ہی نہیں ہو ترستے نے پہ اپنی جانا پہ دن تے جنہ ویکھے انہ دے دیدار دا عالم کیا ہوگا پھر سارے میرے نال مل کے پڑھ لو اے با حیدر شاہ اے تھے کلی میں تے نہیں رلی ایتھے لکھاں رل دیاں رل گئی لکھاں رل دیاں رل گئیاں رب کعبہ دی قسم جیڑا رل جائے گا خالی دنیا تے نہیں قیامت والے دن بھی مل پہ جائے گا قبر حشر نو بھی مل پہ جائے گا کم از کم اپنے دی اندر اپنے دل و دماغ دی اندر کملی والے دی ایسی محبت ہوئے ایسا عشق ہوئے ایسی لگن ہوئے ایسی چاہت ہوئے کہ بندہ جدوں قبر دی اندر جائے کم از کم امام الانبیاء دا جدوں چہرہ دکھایا جائے امام الانبیاء جدوں سامنے آ جان گے حضور علیہ السلام جدوں مومن دے سامنے آن گے جدوں سامنا کرن گے عزیزان محترم مومن بھی سامنے ہوئے گا حکم ہوئے گا ما کنت تکونو فی حق حاضر رجل او جدوں سونے دا چہرہ سامنے کر کے پوچھیا جائے گا او بندہ مومن دست صحیح دنیا تے رہ کے نبی دا کلمہ پڑھ کے نبی دا صدقہ کھاندا رہا ہے نبی دا صدقہ زندگی گزاردا رہا ہے نبی دا صدقہ اولاداں ملیاں نبی دا صدقہ جانا ملیاں نبی دا صدقہ ایمان ملیا نبی دا صدقہ جہان ملیا نبی دا صدقہ قرآن ملیا پھر سونے دے بارے تیرا کی خیال سی
تیرا کی عقیدہ سی مننا پوے گا جیڑا سچا تو سچا ہوئے گا پیار کرن والا ہوئے گا نبی تے نات زندگی گزارن والا ہوئے گا نبی دی شریعت تے چلن والا ہوئے گا او تے قدمہ تے گر کے آکے گا ہے فرشتوں اب میں اس پائے ناز سے کیوں اٹھوں ارے مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے منن والا ہوئے گا قدمہ چاکھے دیکھ کے آکھے گا بھئی یہ نہ تو سوا نہ میرا دنیا تے کوئی سی تے نہ آخرت اچھ کوئی ہے تے جیڑا کہندہ رہا ہوئے امام الانبیاء میرے ورگے معاذ اللہ استغفر اللہ او دا کی ہوئے گا او جانے پھر او جانے عزیزان محترم آخری جملہ بالکل میں تقریر مکان لگا آخری جملہ حیدر شاہ دا میرے نال مل کے پڑھ لو حیدر شاہ ایتھے کلی میں تے نہیں رلی ایتھے لکھا رل دیاں رل گئیاں لکھا رل دیاں رل گئیاں منشا یہی ہے سلسلہ کیلو کال کی آقا ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی